شگردی جنانے پیارے دی کیتی عمر ساری اندر نظارے تے بیتی اشارے تے بیتی گوارے تے بیتی میرے نبی دیاں فوجاں قطاران دے ساتھی او لیلان دے ساتھی نہاران دے ساتھی او لیلان دے ساتھی نہاران دے ساتھی او غاران دے ساتھی مزاران دے ساتھی جڑا میرے نبی دے صحابہ نمندہ بلاسی قسم خدا دی او جہنم نو جازی نعرہ تکبیر نعرہ تکبیر عظمت صحابہ شان صحابہ مقام صحابہ شیر پاکستان حافظ یوسف مسروری صاحب نعرہ تکبیر قرآن اعلان کردہ والذین یؤذون المؤمنین والمؤمنات بغیر مقتصبوا فقد احتملوا بہتانا و اسما مبینا فرمایا او لوگ جڑے تکلیف دیندے نے میرے پیغمبر دے صحابہ تے صحابیات نو فرمایا اے لوگ جڑے نے اس کائنات دے اندر بہت بڑا گناہ کر دینے انہاں لوگاں دے اتے لعنو فی الدنیا والآخرہ انہاں لوگاں دے اتے دنیا چوی لعنت تے آخرت دے اندر بھی اوچی بولو آخرت دے اندر بھی لعنت ہے آقا فرماندے نے من سبا اصحابی اور پیسے بندے نو ویکھو میرے صحابہ نو برا کہہ رہا ہے کہ انہوں کو فعلیہ لعنت اللہ والملائکۃ والناس اجمعین فرمایا جڑا پیغمبر دے صحابہ نو برا کہندا ہے او دے تے اللہ دی بھی لعنت ہے فرشتیاں دی بھی لعنت ہے تے پوری کائنات دی لعنت ہے اچھی کہو ہے نا ایک اور حدیث سن لو اذا رأیتم الذین یسبون اصحابی جدو ویکھو کسے نو میرے صحابہ نو کو گالی دیندا ہے یا برا کہندا ہے فقولوا لعنت اللہ علی شرکم انہوں کہو تیرے اس شر دے اتے اللہ دی لعنت ہوئے آؤ نہ دفاع اللہ کر دے پیا میرے پیغمبر دی حدیث ہے احفظونی اصحابی اور میرے صحابیاں دی حفاظت کر دے رہا جے اللہ اللہ احسنو لی اصحابی میرے صحابہ نہ اچھے طریقے نہ پیش آیا جے میرے صحابہ دی حفاظت کر دے رہا جے اللہ اللہ اذا ذکر صحابی فامسکو اگر تھوڑے کول صحابہ نو کوئی برا کہندا ہے تے خاموشی اختیار کریا جے اگر اونوں مارن جو گے نہیں او دے اونوں کٹن جو گے نہیں اس لعنتی دے اوتے دو جار ٹھوکن جو گے نہیں تے پھر اپنیاں زباناں نو خاموش کر لو آنا میرے پیغمبر دا ایک نبینا صحابی ہے حضرت عبداللہ بن ام مکتوم رضی اللہ تعالیٰ عنہ ہوندے نے اکھا تو نبینے نے تے میرے پیغمبر دے کول ہوندے نے میرے نبی دے کول مکے دے بڑے بڑے مالدار بیٹھے نے تے میرے نبی نے جدو عبداللہ نو ویکھیا تے اپنی پیشانی دے اتے سلوٹ پا لئیے میں قربان جاواں جدو صحابی نو ویکھ کے نبی نے اپنی پیشانی تے سلوٹ پائی اے پیشانی کیڑی ہے جڑی آسمان وال اٹھ دیئے تے قبلہ تبدیل ہو جاندہ ہے اے کیڑا چہرہ ہے جدے تذکرے رب عرشاں تے بے کے کردہ ہے وہ شور کوٹیو وہ پیشانی جڑی ہے وہ دیتے سلوٹ آئی صحابی نو ویکھ کے تے اللہ نے کیا آبا سوتا واللہ انجاءہ الآما اے میرے محبوبہ منو تیری سلوٹ پیشانی دی چنگی نہیں لگی جس رب نو صحابی دی وجہ تو نبی دے چہرے دی پیشانی دی سلوٹ چنگی نہیں لگ دی اس رب نو نبی دے صحابہ نو گالاں دینا ظالمہ تبرہ چنگا لگے گا یہ جڑی بکواس کرنے کاری زبان دے وچوں یہ بکواس اللہ نو چنگی لگے گی؟ بولیے
اج پیغمبر دے صحابہ تے تبرے کیتے جا رہے اور بڑی کھلی چھٹی مل رہی ہے، مل دی ہے پئی، لیکن اسی انشاءاللہ مطالبہ کرنے پاکستان دے اندر ایک قانون قائم کیتا جائے جڑا پیغمبر دے صحابی تے تبرہ کردا انہوں سرے عام چوک چ ٹنگیا جائے۔ وہ بول دے نہیں ٹھیک ہے، ایک قرارداد منظور ہے تھانوں؟ کیونکہ ایک ایک صحابی نبی دا ساڈے جگر دا ٹکڑا ہے، ساڈی جان ہے، ساڈا ایمان ہے، ساڈی روح ہے۔ اسی صحابہ دی توہین برداشت کران گے نہیں۔ آئیے میں آگے چلنا، ذرا غور کیجئے پیغمبر دے صحابہ دا دفاع اللہ نے کیویں کیتا ہے۔ قرآن کہہ رہے ہیں نا، پہلا پارہ ہے، فرمایا وَإِذَا قِيلَ لَهُمْ آمِنُوا كَمَا آمَنَ النَّاسُ قَالُوا أَنُؤْمِنُوا كَمَا آمَنَ السُّفَهَاءُ أَلَا إِنَّهُمْ هُمُ السُّفَهَاءُ وَلَكِنْ لَا يَعْلَمُونَ۔ جدو انہاں نو کیا جاندا ہے مشرکین مکہ نو ایمان لے آؤ، جس طرح ایمان لے آئے نے مومن، جس طرح مومن ایمان لے آئے نے، یہ گو بکواس کر دینے۔ قالوا انؤمنو کما آمن السفہاء، انہاں نے اپنی زبانہ چو بکواس کی تھی کہ اویں ایمان لے آئیے جویں بیوقوف ایمان لے آئے نے۔ انہاں زمین دی ترتی تے معاذ اللہ نبی دے صحابہ نو بیوقوف آکھیا، عرشہ تو رب فوراً بولیا الا خبردار، الا خبردار انہم ہم السفہاء، اور خبردار او بیوقوف نہیں، تسی بیوقوف ہو۔ رب نے اپنے نبی دے یاراں دا دفاع کیتا ہے۔ دفاع رب نہ کرے تے کون کرے؟ وہ بول دے نہیں، اللہ دفاع نہ کرے تے کون کرے؟ اس پاک باز ہستیاں دا دفاع رب کائنات نے فوراً جواب دیتا، فرمایا بیوقوف نبی دے صحابہ نہیں، بیوقوف تسی ہو، وَلَٰكِن لَا يَعْلَمُونَ، تسی جان دے نہیں، اصل بیوقوف تسی ہو۔ آؤ میں تھانوں ایک واقعہ سناواں۔ نبی علیہ السلام دے صحابی نے حضرت سعید بن زید کہہ دو رضی اللہ تعالیٰ عنہ، انہاں دا عشرہ مبشرہ دے اندر 10واں نمبر ہے۔ حضرت سعید بن زید دا جنہاں دے نام ہے کہ نا میرے پیغمبر نے زبان نبوت چو جنت دی بشارت دیتی سی۔ دور مروان بن حکم دا تے ایک بی بی نے آن کے نا انہاں دی شکایت کر دیتی، مروان بن حکم دی خلافت دا دور ہے تے ایک بی بی آندی ہے تے آن کے عدالت دے اندر ریٹ دائر کر دیندی ہے، آندی ہے جناب گل لے وے سعید بن زید نے میری زمین تے قبضہ کر لیا ہے۔ حضرت سعید بن زید نو عدالت دے اندر بلایا جاندہ ہے، تساں جی اس بی بی دی زمین تے قبضہ کیتا ہے۔ سعید بن زید آندے نے میں تے جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام کو حدیث اپنے کنہ نہ سنی سی، من اخذ شبرا من الارض ظلما فانه يطوقه يوم القیامہ من 7 ارضین۔ صحیح البخاری دی روایت ہے، حضرت سعید بن زید آندے نے وقت دے جج نو میں جگاں دے پیر کو حدیث سنی سی، اگر کسے نے کسے بندے دی ایک بلشت زمین، ایک گٹھ زمین نجائز قبضے چلائی، قیامت دے دن انہوں اس زمین دے جہنم دی آگ دے 7 توق بنا کے او دے گلے چ لٹکا دیتے جان گے، تے میں دی زمین تے قبضہ کیویں کر سکنا سا؟ میں کوئی دی زمین تے قبضہ نہیں کیتا۔ حضرت سعید بن زید نو جج نے بری کر دیتا۔ جدو انہیں حدیث سنائی تے نال انہیں کیا جی میں دی کہے زمین تے قبضہ نہیں کیتا، انہیں میرے تے الزام لگائے تے ہون لگا جے دفاع ہون۔ جیڑا بندہ ظالم ہوئے نا او دے خلاف بددعا کرنی چاہی دی، بددعا کرنی چاہیے۔ میرے سعید بن زید نے ہاتھ چکے، آندے نے اللہم ان کانت کاذبتن فآم بصرہا وجعل قبرہا فی دارہا۔ اللہ
میں سعید بن زید کہنا انہیں میرے تے الزام لایا ہے، میری انہیں توہین کیتی ہے، منو بدنام کرن دی کوشش کیتی ہے۔ اللہ اس بی بی نو انیا کر دے تے اے دی قبر بھی اے دے گھر چی بنا دے، اے دی زمین چی بنا دے۔ نبی دے صحابی نے جدوں دعا کیتی ہے، اے بی بی جیڑی ہے اپنے گھر چی انی ہو جاندی ہے، اے دے گھر دے اندر کنواں سی، اس کنویں چ ڈگ پئی اوتھے ہی مر جاندی ہے۔ رب کائنات نے دسیا کی ہے جڑا صحابہ دی توہین کردا ہے او دی آخرت بڑی بری ہے، او دی اخیر بڑی پیڑی ہے۔ رب کائنات نے ویکھ لو سعید بن زید دی بد دعا جڑی کیتی اللہ نے عرش تے قبول کر لئی۔ جڑے جڑے الفاظ نبی دے صحابی دی زبان چوں نکلے نے اللہ پاک نے وہی پورے کر دیتے نے۔ پھر من والذین یؤذون المؤمنین والمؤمنات بغیر مکتسبوا فقد احتملوا بہتانا و اسما مبینا۔